الصلاة والسلام عليك يا رسول الله. الحمد لله، الحمد لله الذي لم يزل عالما، لم يزل عالما حيا قيوما سميعا بصيرا. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بآواز بلند پڑھیے، الصلاة والسلام عليك يا رسول الله. تر گئے جو کر گئے آقا گدائیاں تیریاں، تر گئے جو کر گئے آقا گدائیاں تیریاں، حشر تک یا مصطفیٰ ہن بادشاہیاں تیریاں۔ اور پیار کیتا انج خدا نے نال تیرے سوہنیا، نوریاں دے شاہ کولوں تلیاں چمائیاں تیریاں۔ حضرت جبریل توں تلیاں چمائیاں تیریاں۔ اللہ تعالیٰ دی حمد اور ثنا کے بعد آقا دو جہاں، سیاہ لامکاں، باعث کون و مکاں، حضور اکرم نور مجسم، تاجدار مدینہ، سرور قلب و سینہ، احمد مجتبیٰ جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات پر لکھ لکھ بار درود و سلام دا نذرانہ عقیدت پیش کرنے توں بعد دعا ہے اللہ پاک آپ سب احباب دا بیٹھنا، ذکر سننا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ ٹائم بہت مختصر ہے۔ جو میں اللہ پاک دے پاک کلام دی آیت پڑھی، اس دے بارے 2 منٹ حاضری لگوا کے انشاءاللہ اجازت چاہواں گا۔ حضرات محترم، اللہ پاک نے اپنے پاک کلام قرآن مجید اندر ارشاد فرمایا، "واعتصموا بحبل اللہ جمیعا ولا تفرقوا"، کہ اللہ تعالیٰ دی رسی نوں مضبوطی نال پکڑ لو اور اس دے اندر تفرقہ بازی اختیار نہ کریا جے، آپس دے اندر جھگڑیا جے نہ۔ ایتھے اللہ پاک نے لفظ استعمال کیتا ہے، "واعتصموا بحبل اللہ"۔ حبل کا معنی ہوتا ہے رسی، اور عربی کے اندر رشاء، اس کو بھی کہتے ہیں رسی۔ حبل کا معنی بھی رسی ہے اور رشاء کا معنی بھی رسی ہے۔ ان دونوں میں فرق یہ ہے کہ رشاء وہ رسی ہے جو ایک رسی ہوتی ہے، اکیلی ہوتی ہے، سنگل ہوتی ہے، اکاری، پنجابی دے اندر جنہوں کہندے نیں اکاری رسی۔ حبل اس رسی نوں کہندے نیں جیہڑی دو رسیاں نوں ملا کے بنائی جائے، جیہڑی دو رسیاں نوں ملا کے بنائی جائے، اوہنوں کہندے نیں حبل۔ میرے رب نے فرمایا، "واعتصموا بحبل اللہ جمیعا ولا تفرقوا"، کہ اللہ دی رسی نوں مضبوطی نال پکڑ لو اور اس دے اندر تفرقہ بازی اختیار نہ کریا جے۔ اللہ دی رسی کیہڑی ہے؟ مصطفیٰ دے فرمان توں وی ثابت ہوندا ہے اور اللہ دے قرآن توں وی ثابت ہوندا ہے۔ او رسی اک میرے نبی دی آل ہے، دوسرا اللہ دا قرآن ہے۔ میرے نبی نے ارشاد فرمایا، اے لوگو، میں تہاڈے اندر دو چیزاں چھوڑ کے جا رہیا ہاں، اک میری آل اور اک اللہ دا قرآن۔ جیہڑے بندے انہاں نوں پکڑ لین گے، انہاں نوں مضبوطی نال پکڑ لین گے اور آپس دے اندر تفرقہ بازی اختیار نہیں کرن گے، انشاءاللہ او دنیا تے وی پار ہون گے، آخرت وچ وی پار ہون گے۔ اج دنیا دے اندر مختلف فرقے نیں۔ کوئی او نیں جیہڑے کہندے نیں اسی اہل قرآن ہاں، بس صرف اک قرآن نوں مندے نیں۔ کوئی نبی دی آل نوں مندے نیں، لیکن نبی دے صحابہ اور قرآن نوں نہیں مندے۔ بھئی او کیہڑی جماعت ہے جیہڑی انہاں دوواں نوں مندی ہے؟ او جماعت اہل سنت والجماعت ہے۔ حضور داتا گنج بخش علی ہجویری نے اپنی کتاب کشف المحجوب دے اندر لکھا ہے کہ جیہڑی جماعت نوں اللہ نے نجات دینی ہے، او اہل سنت والجماعت نے۔ پیر جماعت علی شاہ نے اپنی کتاب دے اندر لکھا ہے کہ جیہڑی جماعت نوں اللہ نے نجات دینی ہے، او اہل سنت والجماعت نے۔ اس طرح مولا علی نے لکھا ہے کہ جیہڑی جماعت نوں اللہ نے نجات دینی ہے، سنیاں، او اہل سنت والجماعت نے۔ جیہڑی جماعت نوں اللہ نے نجات دینی، میرے نبی نے فرمایا، او اہل سنت والجماعت نے۔ اور اس آیت دی ترجمانی اعلیٰ حضرت عظیم البرکت نے کیتی ہے۔ انہاں دی زبان دے اندر سمجھا دینا، اگر ذوق ہے تو اچی بولو سبحان اللہ۔ اللہ اکبر کبیرا۔ اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین ملت سرکار بولے، آپ فرماندے نیں، اہل سنت کا بیڑا پار ہے، اصحاب رسول، اہل سنت کا بیڑا پار ہے، اصحاب رسول نجم ہے اور ناو ہے، عترت رسول اللہ کی۔ اگر انج سمجھنے تے پنجابی دے اندر سمجھا دیواں، جندا پنجتن نال پیار نہیں، جندا پنجتن نال، زباناں ہلا کے پڑھ لو، انشاءاللہ ذوق بن جائے گا۔ جندا پنجتن نال پیار نہیں، اوندے کلمے دا اعتبار نہیں۔ جندا پنجتن نال پیار نہیں، جندا پنجتن نال، لکھ نفل نمازاں پڑھ بھاویں، لکھاں لمبے سجدے کر بھاویں، جے توں آل محمد دا دشمن ہے، تیرا بیڑا ہونا اے پار نہیں، جندا پنجتن نال۔ اور نال ایہہ وی عقیدہ سن جاؤ، جیہڑا چوں یاراں دا یار نہیں۔ آ نا سنی، زبان ہلا کے پڑھ، جیہڑا چوں یاراں دا او یار نہیں، او جنت دا حقدار نہیں، جندا پنجتن نال پیار نہیں۔ حضرات، جو میں نے پیغام تہاڈے تک پہنچانا سی، او پہنچ گیا۔ واعتصموا بحبل اللہ جمیعا ولا تفرقوا، کہ کہ اللہ دی رسی نوں مضبوطی نال پکڑ لو۔ اللہ دی رسی کیہڑی اے؟ اک میرے نبی دی آل اور اک اللہ دا قرآن۔ جیہڑا بندہ انہاں دوواں نوں مضبوطی نال پکڑ لوے گا، انشاءاللہ دنیا تے وی کامیاب اے تے آخرت وچ وی کامیاب ہووے۔ اللہ پاک میری حاضری قبول فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔